بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِن كَانَ ذُو أُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ قرآن پاک دی سورہ بقرہ دی ایک آیت دا حصہ میں اس وقت تلاوت کر چکے ہاں۔ اللہ نے قرآن پاک دی اس آیت دے حصے اندر مینوں اور تسانو ایک خاص مسئلے وال توجہ دلائی ہے۔ پہلے نمبر تے دعائے اللہ تعالی غربت جیسی ازمائش کسے دے نہ ڈالے، کیونکہ غربت دے اندر بندہ اپنے ایمان تو ہاتھ تو پیندا ہے۔ بعض دفعہ غربت دی وجہ تو بندہ اللہ تو دور بھی ہو جاندہ ہے، اور جڑی غربت ہے اے بھی ازمائش ہے تے جڑی امارت ہے اے بھی ازمائش ہے۔ کئیاں نو اللہ آزماندہ ہے پیسہ دے کے تے کئیاں نو اللہ آزماندہ ہے غریب رکھ کے، اور یقینی بات ہے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے دور پاک دے اندر درمیانے طبقے دے لوگ بھی موجود سن، امیر بھی موجود سن صحابہ اکرام، غریب بھی سن صحابہ اکرام، لیکن جڑا ونا انما المؤمنون اخوہ دا رشتہ تے تعلق اے بڑا وڈا تے بڑا مضبوط تعلق ہے۔ کلے او پرا نہیں جڑے سکے ماں پیو جمے نے او پرا نے، یا پہنا او نے جڑیاں خون دیاں نے جڑیاں ماں پیاں لو جمیاں او پہنا نے، بلکہ اللہ دے قرآن نے کہا انما المؤمنون اخوہ۔ لوگو آج جڑی تسی برادری ہو نا انسانہ وچ مسلمان برادری، جنہ کلمہ میرے محبوب پیغمبر دا پڑھے ہے، یہ سارے تسی آپس وچ پہن پڑھا جے۔ انہیں رشتے خونی کامیاب نہیں ہوندے جنہیں اسلام دے تے مذہب دے رشتے کامیاب، اور جنہ رشتہ اللہ دے دین دا کامیاب ہے، جنہ رشتہ میرے محمد صلی اللہ علیہ وسلم تے اترن والے دین دا جوڑ رکھن دی وجہ تو کامیاب ہے۔ اور یقینی بات ہے جڑا بندہ اللہ رسول دے نال محبت کردا ہے او دے دل اندر اللہ قدرتی نرمی پیدا کر دیندا، نرمی، وگرنہ کئی بندے یقین جانو نرم ہوندے ہی نہیں، انہیں سخت دل، اور کسے تے انہاں نو رحم آندا ہی نہیں، کسے تے انہاں نو شفقت آندی نہیں۔ اے جناب بہت سخت طبیعت دا مالک بندہ نہ اللہ دے ہاں کامیاب ہے تے نہ بندیاں دے درمیان دی کوئی عزت و وقار ہے۔ بندہ ہوئی ہوندا ہے جنوں اللہ نے انسان بنایا تو دے دل وچ محبت ہے، پیار ہے، تے جڑ دل اندر محبت موجود نہیں، پیار نہیں، او کدا بندہ ہے جنوں کسے دے پیار تے محبت تے رحم ہی نہیں آندا۔ اج دے خطبہ جمعہ اندر میں نیت دے حوالے نال، کیونکہ انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار نیتاں تے وچ،
اور یاد رکھو بندہ پاویں جننے مرضی نمازاں پڑھے سجدے کرے رکوع کرے تہجداں پڑھے قرآن پڑھے اونی دیر گل نہیں بڑھ سکتی جنی دیر تک بندے دی نیت خالص نہ ہو یقین جانو جنت بھی لبنی ہے تے نیت نے لبنی اور نیت جڑی ہے نا نیت دے سر تے اللہ تعالیٰ کامیابی عطا کرے گا یقین جانو بندہ نیت ہوئے نا میں نماز پڑھنا تے میری امی میں نو ویکھے میرا ابو ویکھے میرا پرا ویکھے میریاں بھیناں ویکھن اور میرے رشتہ دار ویکھن میرے دوست ویکھن تے انہوں پھر ایسی نماز نال جنت کو نہیں لبنی نیت ہے نا نیت ہوئے خالص کہ میں نماز پڑھ رہا تے میں اللہ واسطے پڑھ رہا تے پھر اللہ فرماندے نے ایسی نماز دا میں رب مول بھی پانا مول بھی یقینی بات ہے دعا کیجئے اللہ سانو سارے ان مخلص تے خالص عبادات اور اعمال کرن دی توفیق عطا فرمائے اور پھر میری دعائے اللہ پاک سانو سارے ان قرآن و حدیث تے عمل کرنے والا بھی بنائے اور میں دعا کرنا اللہ قرآن تے عمل کرنے والا کیونکہ قرآن تے عمل کرنے والا بندہ ہی کامیاب ہے اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے فرمایا وَإِن كَانَ ذُو أُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَىٰ مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ اللہ فرماندے نے گل سنو میں تواڈا رب بولنا پیاواں میں تواڈا خالق بولنا پیاواں میں تواڈا مالک بولنا پیا وَإِن كَانَ ذُو أُسْرَةٍ او لوگو گل سنو نا اگر کوئی تواڈا بھائی تنگی دے اندر ہوئے اگر کوئی بندہ مصیبت دے اندر ہوئے کوئی بندہ غربت دے ماریا کوئی بندہ اپنی زندگی مشکل نہ گزاردا پیا ہوئے اللہ فرماندے نے وَإِن كَانَ ذُو أُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَىٰ مَيْسَرَةٍ اللہ فرماندے نے او دے نال تعاون بھی کرنا ہے انہوں آسانی تک مولت دے دینی ہے ان دے کڑوں انہوں آسان زندگی گزارن واسطے رستہ مخیّا کر دینا ہے یعنی کہ کسے بندے نو تسی قرضہ دیتا ہے اس وچارے دی حالت ہی کوئی نہیں کہ تو انہوں قرضے دی ادائیگی کر سکے اللہ فرماتے نے اس بندے نو مولت دے دیو مولت دے دیو اللہ دا قرآن کہندا مولت دے دیو مولت انہوں مولت دے دیو جنی دیر تک وہ آسانی نال ادا کر سکتا ہے انہوں مولت دیجئے اللہ دا قرآن تے میرے پیغمبر دی زبان ہے اور آگے فرمایا اللہ فرمان دینے ہوئے وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ اوے بندیوں میں تو اڈا رب دوسری آپشن تو انہوں سمجھانا پیا تے اگر تسی انہوں معاف کر دو اگر تسی انہوں صدقہ معاف کر دو اس بندے نو اپنا ادا قرض معاف کر دیو تے اللہ فرمان دینے اِن كُنتُمْ تَعْلَمُونَ اللہ فرمان دینے پھر اللہ حکمت والا بہتر جانن والا ہے اگر تسی کسے مسلمان نو او دا قرض معاف کر دیندے ہو اللہ پاک تواڈے واسطے آسانیاں پیدا کر دے گا آؤ کہ میں پیغمبر دی حدیث نو پڑھا تے صحیح البخاری دی دعا دے متعلقہ اور نبی پاک نے قرضے دے متعلقہ کیونکہ قرضہ بڑی پیڑی چیز ہے قرضہ بندے کو جھوٹ بلواندا ہے قرضہ بندے کو جناب دنیا اندر وعدہ خلافی کراندا ہے قرضہ بڑی پیڑی چیز ہے اللہ نہ کرے کوئی بندہ مقروض نہ ہو جائے ورنہ مقروض بندے دی زندگی بڑی عجیب ہوندی ہے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے میرے پیغمبر اکثر نمازاں دے اندر ہے دعا کریا کر دے سن اللہم انی
اعوذ بک من المعصم والمغرم. اے دعا یاد کرنی چاہیے میرے سونیو. میرے پیغمبر دعا یاد کریا کر دے سن. اللہم انی اعوذ بک من المعصم والمغرم. اللہ سونیا بلا شبہ میں تیرے کولوں گناہ دی تے قرضے دی تیرے کولوں پناہ منگنا وا. اللہ میں پناہ منگنا وا گناہاں کولوں. اللہ میں پناہ منگنا وا قرضیاں دے کولوں. یقین جانو قرضہ بڑی پیڑی چیز ہے. قرضہ بندے کولوں گناہ تے اللہ کولوں دور کروان والی چیز ہے. اور قرضہ جڑا نا قرضہ اے دینا بھی چاہیے. اللہ دے پیغمبر دی حدیث ہے, قرآن دی آیت دا ترجمہ تے سنیا ہی ہے نا. قرض جڑا بندہ دے سکدا ہے دے دوے. کسے مسلمان بھرا نو آسانی دے سکدا ہے دے دوے. روایت صحیح البخاری دے اندر میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک صحابی نبی پاک نے پوچھا, سونے پیغمبر جی تسی قرضے دے متعلقہ اللہ کو بہت زیادہ پناہ کیوں منگ دے ہو؟ کیونکہ میرے پیغمبر قرضے دے کو پناہ منگیا کر دے سن. میرے محبوب پیغمبر فرماندے رہو میرے ساتھیو میں کیوں نہ پناہ منگا. بعض الاوقات بندہ قرضہ دے ہی نہیں سکدا اپنی غربت دی وجہ تو, طاقت ہی کوئی نہیں کو ادائیگی کر دے. میرے محبوب پیغمبر فرماندے نے پھر انہوں شرمندگی دا سامنا ہوندا ہے, پھر وہ جھوٹ بولدا ہے, پھر وہ وعدہ خلافیاں کردا ہے. جدوں قرضہ دے نہیں سکدا پھر وہ جھوٹ بولدا ہے, پھر وعدہ خلافیاں کردا ہے. اس وجہ تو میں اللہ کو پناہ منگنا وا اللہ مقروض نہ کریں کسے دا, کیونکہ جڑا قرضہ ہوندا ہے دو گنا بندے کو کرواندا ہے. بندے کو جھوٹ بھی جگہ جگہ تے بلواندا ہے اور وعدہ خلافیاں بھی کرواندا ہے. روایت صحیح البخاری دی او اگے پیغمبر دا میں اگلا فرمان پڑھا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے روایت صحیح مسلم دیئے. ایک صحابی نے دوسرے صحابی کو قرضہ لے آئے, اس بیچارے کو پیسے دیتے ہی نہیں گئے. وقت گزر گیا, جدے کو پیسے لینے روز دے دروازے تے آ جائے, روز آئے دا کنڈا کھڑکائے. وہ صحابی بیچارہ شرمندگی دی وجہ تو باہر ہی نہ نکلیا کرے, اندر بیچارہ شرمندہ ہو کے تے بہ کے لوک کے چھپ کے رہ کرے. میرے محبوب پیغمبر دے دوویں صحابی نے, قرضہ دین والا بھی صحابی قرض لین والا بھی صحابی ہے. اور پھر او لوگ نے جنہاں دے بارے اللہ فرماندے نے لہم مغفرۃ و اجر عظیم, جنہاں دے گناہ اللہ نے اللہ نے دنیا تے معاف کر دیتے نے. میرے محبوب پیغمبر دا صحابی گیا قرضہ لین واسطے تو دا چھوٹا جہا بچہ باہر نکلے آئے تے صحابی پوچھدا اینا ابو کا, تیرا ابو کتھے وے؟ کہندا میرا ابو تہاڈی آواز سن کے تے گھر دے اندر چھپ گیا ہے. انہیں باہروں آواز ماری, اے فلاں فلاں اللہ دے بندے میرے ابیرا تیرے چھپن دا مینوں پتہ چل گیا, ذرا باہر تے آنا. تیری چھپن دی وجہ کی ہے؟ او بیچارہ شرمندگی دے نال باہر نکلے آئے, درمندہ ہو کے تے منہ نے تھلے کیتا ہے تے بڑی شرمندگی دے نال دا سامنا پیا کردا ہے. کہندا ویرا گل سننا, مینوں اللہ دی قسمی میں جھوٹ نہیں بولاں گا, میں چھپیا اس وجہ تو سا کیونکہ میں اللہ دی قسم اٹھا کے کہنا میں بڑا تنگ دست واں, میں بڑا تنگ دست واں. میں سوچیا میں باہر نکلاں گا, میں تیرے نال جھوٹ بولاں گا, میں کوئی وعدہ کرانگا تے دی خلاف ورزی کرانگا تے مینوں اللہ دی قسمی او میرے بھائیا او میرے ابیرا میرے کول پیسے کوئی نہیں, میں تیرے پیسے دے کوئی نہیں سکدا. میں تے اتنا تنگ دستواں اتنا تنگ دستواں, بس اسے شرمندگی نے مینوں باہر نہیں نکلن دیتا, مینوں اسے شرمندگی نے تیرا سامنا نہیں کرن دیتا. اونے جدوں حقیقت سنی ہے او دے رونگٹے کھڑے ہو گئے. انہیں 3 مرتبہ پوچھیا واقعی تیری اے غربت والی حالت ہے؟ مینوں اللہ دی قسم مینوں دس تیری غربت والی حالت ہے؟ اللہ دی قسم کیا تو سچ بولنا تے تیری انج دی حالت ہے؟ کیا اللہ دی قسم واقعی تیری غربت والی حالت ہے؟ ایک امدہ ویرا اللہ دی قسم ہے کہ میرے کول پیسے کوئی نہیں, گھر دے اندر
اندر کھان پین نو بھی جناب میرے کو راشن موجود کوئی نہیں. صحابی نے قرضے دا جڑا معاہدہ لیا سی, جڑا قرض لین دین لگیا معاہدہ کر لینا چاہیے. میرے پیغمبر دی سنت ہے کسے کو قرضہ لبو قرضہ دبو انہوں تحریر کر لو, اے میرے پیغمبر دی سنت ہے. چنانچہ صحابی نے جس کاغذ جو تحریر لکھی معاہدے والی, وہ معاہدہ لے کے آیا, انہیں دے سامنے او جناب قرض والے معاہدے نو پھاڑ دیتا. پھاڑ کے تے کہندا ہے او میرے ابیرا گل سننا, اج تو بعد اگر تو آسانی نال قرضہ دے دویں تے ٹھیک ہے, اگر نہ دے سکے تے تو میرے والوں بری ہے, میں تینوں قرضہ معاف کیتا. اگر رقم بن جائے تے ٹھیک ہے, کیونکہ تو پیسے نہ دے سکے گا تے قیامت والے دن میں اللہ دے عرش دا سایہ لے لواں گا. کیونکہ میں اپنے نبی دی زبان نو سنے ہیں. روایت مسلم دے اندر آپ فرماتے ہیں من انذر موسرن او وضع عنہ اذلہ اللہ فی ذلہ. میرے پیغمبر فرماتے ہیں جیڑا بندہ کسے تانگ دست نو مولت دیندا ہے یا او دا قرضہ معاف کر دیندا ہے, میرے پیغمبر فرماتے ہیں اذل اللہ فی ذلہ. جڑا بندہ کسے غریب نو معاف کر دیندا ہے, قرضہ دین جوگا نہیں تے نے معافی دے دیتی ہے, اللہ قیامت والے دن اذل اللہ فی ذلہ, اللہ قیامت والے دن اس بندے نو اپنے عرش دا سایہ عطا کر دے گا. جڑا عرش دا سایہ لینا چاہتا ہے وہ کوئی امید دے اندر اس بندے نو اللہ نے طاقت دیتی ہے تے معاف بھی کر کے دیکھے نا. آؤ اگے اگلی حدیث سنو. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث ہے میرے پیغمبر دی جناب صحیح نسائی دے اندر آندی ہے تے قرضہ کسے بندے نو معاف ہونا, قرضہ بندے نو مقروض بندہ انی دیر تک جنت اندر نہیں جائے گا جنی دیر تک وہ قرضے دی ادائیگی کر نہیں لبے گا. سارا نو بڑا شہیدی ہے نا اللہ دے ہاں اچھا مقام پان والا. سب تو بڑا مقام ساڑھے نزدیک شہادت ہے. میرے پیغمبر محمد جناب ایک نبی پاک دا صحابی محمد بن جہش رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے, میرے پیغمبر لکھیں صلاح اسی نالی بیٹھے تھا تے اللہ دے پیغمبر نے اپنا سار اتے چکے آئے, اسمانہ وال چکے آ. میرے پیغمبر پریشانی دی عالم دے اندر اپنے ہتھاں مبارکہ نو اپنی ہتھیلی نو جناب انج پیشانی تے ماتھے تے رکھے ہے, اور میرے پیغمبر سخت پریشانی دے اندر نے. اور تھوڑی دیر بعد نبی پاک فرماندے نے سبحان اللہ ما نزل من التشدید, اللہ پاک کس قدر سختی نازل ہوئی ہے, اللہ پاک تے کس قدر اللہ نے سختی نازل کی ہے. صحابہ نے پوچھا سونے محبوبہ سختی تو کی مراد ہے, سونے سانو بھی دسو نا اللہ بلوں کیڑی سختی نازل ہوئی ہے. میرے پیغمبر فرماتے رہو میرے ساتھیو والذی نفسی بیدہ, لوگوں میں نو قسم اس ذات دی جدے قبضہ قدرت اندر میں محمد دی جان ہے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ جڑا بندہ اللہ دے راہ دے اندر کوئی شہید کیتا گیا انہوں پھر زندہ کیتا گیا, انہوں پھر شہید کر دیتا گیا, وہ پھر قتل کیتا گیا تے پھر شہید کیتا گیا, وہ پھر قتل کیتا گیا تے پھر شہید کیتا گیا. 3 بار میرے پیغمبر فرماندے نے کوئی بندہ رب دے راہ دے اندر شہید کر دیتا جائے تے زندہ کر دیتا جائے وعلیہ دین ما دخل الجنت حتی یقضى علیہ دینہ. میرے پیغمبر فرماندے نے او شہید جڑا 3 بار شہادت دا رتبہ پان والا ہے وہ بھی انی دیر تک جنت دے اندر نہیں جا سکے گا جنی دیر تک وہ قرضے دی ادائیگی کر نہیں لبے گا. فرمایا انی دیر تک وہ بھی نہیں جنت جائے گا. شہید جڑا مقروض ہے شہید و جنت نہیں جا سکے گا, البتہ وہ قرض ادا کر لبے. تے دعا کیجئے اللہ تعالیٰ سانو اس ازمائش تو محفوظ فرمائے. یہ ازمائش ساڑھے معاشرے جنہ ماڑے بندیاں تے گزر دی انہوں پوچھو تے اللہ جاندہ کئی قرضے دی وجہ تو خود کشیاں کر لیندے نے, اپنے آپ تے قرضہ نہ ہو گیا. اخبارات پریاں نے تسی دیکھ سکتے ہو پڑھ سکتے ہو
जिन्हां ते पैसे चढ़ जाते ने फिर उन्हां दा जीना हराम हो जाता है। पहले नंबर ते बंदे नूं कर्जा उन्हां को लेना चाहिए उन्नी को वुसत जिन्नी को मौजूद है, जिन्नी को पसली ताकत रख दी। तो मैं अगे इंशाअल्लाह इस मौजूद तहत हदीस बयान करांगा भी केड़ा कर्जदार अल्लाह दे हां माफ होएगा। नीयत इत्थे ही मुकदी है, गल फिर भी नीयत दी है। इन्नमल आमालु बिन्नियात, अल्लाह दे नबी फरमाते ने अमाल दा दारो मदार नीयत ते वे। और अगे सुनो, अगे ते नसाई दी हदीस है, आओ अगे मैं तुहानू नसाई दी ते इब्ने माजा दी दोवां हदीस किताब अंदर हदीस आंदी है। आओ मेरे पैगंबर ने फरमाया जेड़ा बंदा कर्जा देंदा है उस बंदे नू दुआ भी दविया करो। जेड़ा कर्जा तुहानू दवे उहदे ते दुआ भी करया करो, एहसान भी करया करो। मेरे पैगंबर दे सहाबी हजरत अब्दुल्ला रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने नबी पाक ने 40,000 दिरहम मेरे को कर्जा लिया है ते मेरे पैगंबर को अचानक माल आया। जब माल आया ते मेरे पैगंबर ने 40,000 दिरहम मैनू बुला करके ते वापस कर दिते। यकीन जानो साडे जवाना साडे भरा को कर्जा ले लैन भावें कर्जे दी तौफीक होवे भी ते देंदे वापस वो भी कहेगा तू प्यो लगेगा कि मेरे को ले ले पैसे। एक तो उन्हें एहसान किया उतों परेशान कर रहा। साडा मुसलमाना दा शेवा है। ओ मेरे भाइयों एक मुसलमान भरा तुहाडे ते नेकी कर रहा, नेकी पैसे होने के बावजूद फिर उन्होंने अदा ना करने। क्या तू मुजरम नहीं अल्लाह दा? क्या तू मुजरम नहीं अल्लाह दे बंदे दा? मेरे पैगंबर दे साहबी अब्दुल्ला कहते ने 40,000 दिरहम नबी पाक ने मेरे को लै। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को माल आया, आपने फरमाया इधर अब्दुल्ला इधर अपने पैसे चुकते। नबी पाक नाल की फरमाते ने अब्दुल्ला अल्लाह तेरे माल दे अंदर भी बरकत पा दवे, अल्लाह तेरे अहलो अयाल दे अंदर भी बरकत फरमाए। मेरे पैगंबर ने दुआ दी है, दुआ दी है। इत्थे दुआ देना ते दूर दी गल है, उस रकम जिहड़ी सच्ची है ओही मुक के वापस आ जाए ते यही बड़ी गल है। मेरे महबूब पैगंबर अलैहि सलाम ने दुआ देना मेरे पैगंबर दी सुन्नत है। आओ अगे मैं हदीस पेश करा मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते जिहड़ा बंदा कर्जा ले लैंदा है फिर उन्होंने कई भरा कहते हैं पता नहीं वापस दिता जाए या ना दिता जाए, वापस होण पैसे ना होण। और सोनिया तवक्कल भी ते बड़ी चीज है। मेरे पैगंबर ते कुरान आया ते कुरान च अल्लाह ने यही ते गल कीती है। अल्लाह फरमाते ने सूरह तलाक व मन यतवक्कल अलल्लाह, सुभान अल्लाह, व मन यतवक्कल अलल्लाह फहुव हस्बुहु इन्नल्लाह बालिगु अम्रिही कद जअलल्लाहु लिकुल्ली शैइन कदरा। अल्लाह फरमाते ने जदों तुसी अल्लाह ते भरोसा कर लवो फिर अल्लाह पाक उस बंदे वास्ते काफी हो जाता है। जदों तुसी तवक्कल अल्लाह ते कर लेंदे हो फिर अल्लाह उस बंदे वास्ते काफी हो जाता है। बेशक अल्लाह अपने काम पूरे करम ते कादर है। फिर अल्लाह फरमाते ने बिकुल्ल शैइन कदरा। ओए बंदेओ सुनो, अल्लाह ने एक चीज दा हर चीज दा अंदाजा मुकर्रर कीता है। मेरे महबूब पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत अबू हुरैरा हदीस दे रावी ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, रवायत जनाब सहीहुल बुखारी दे अंदर है। मेरे पैगंबर फरमाते ने जिहड़ा बंदा लोकां कोलों कर्जा लैंदा है ते इस नीयत नाल लैंदा है मैं इंशाअल्लाह वापस करने ने, मेरे पैगंबर फरमाते ने फिर अल्लाह पाक ओनू अदा करन दी तौफीक भी दे देंदा है। इन्नमल अमालु बिन्नियात, इसकी नीयत है कि मैं कर्ज वापस करना है। कर्ज मेरे पैगंबर फरमाते ने इन्हें नीयत नाल लैने, नीयत नाल
انہیں پیسے قرضہ لیا تے ادو انہیں نیت کی تھی انشاءاللہ میں واپس کرنے نے پھر اللہ دی مدد آن دیگے میرے محبوب پیغمبر علیہ السلام اور اگلی حدیث سنو اگلی حدیث جڑا بندہ قرض لیندہ ہے اللہ انہوں دو نار جے نیت خالص ہے تے دو نعمتاں رب دیندہ ہے دو نعمتاں وہ کیڑیاں نے روایت مسند احمد صحیح ترغیب اندر ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے نبی نے فرمایا ما من عبد کانت لہو نیتن میرے پیغمبر فرماندے نے ایک بندہ قرضہ لیندہ ہے تے سچی نیت رکھ دے میں قرضہ لے کے تینوں واپس کر دینا ہے میرے پیغمبر فرماندے نے وہ پھر او دے والوں اللہ پاک والوں دے والوں بندے تے مدد بھی آندی ہے پہلے نمبر تے او نیت دی خالص ہے میں دے پیسے واپس کرنے نے میرے پیغمبر فرماندے نے اللہ والوں دے اتے پھر مدد غیبی مدد نازل کیتی جاندی ہے اور میرے پیغمبر فرماندے نے پھر اللہ پاک او دا رزق بھی بڑھا دیندہ ہے جڑا نیت رکھ دے پیسے واپس کرن دی اللہ او دا رزق یہ صحیح حدیث ہے انما الاعمال بالنیات میرے پیغمبر فرماتے جڑا بندہ قرضہ دین دی نیت رکھے اللہ غیبی مدد بھی بھیجدا ہے اللہ دے پیسیاں نوں بھی اضافے اندر لے جاندا ہے اللہ دے رزق وچ بھی برکت پاندا ہے جڑا بندہ پیسے واپس کرن دی نیت رکھدا ہے او کہ نبی پاک دا میں اگلا فرمان سناواں ادائیگی دی نیت والا میرے پیغمبر جو بعض بندے کہندے جڑا بندہ قرضے نال ہی مر گیا او دا کی بنے گا کیوں جی انج بھی ہوندا ہے نا بندے دے قرضہ تے بندہ گیا مر تے ہن پتر پیچھوں ادا نہیں کردے ابے دے پیسے ابے دا قرضہ تے پھر بھی نیت دے گل انما الاعمال بالنیات میں حدیث پیش کرا میں ایمیں گل نہیں کردا مجمل کبیر دی حدیث ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تجاوز اللہ عنہ وعرض صاحب الدین بما شاء میرے پیغمبر فرماندے نے کو او بندہ ہے جن نے نیت رکھی ہے انشاءاللہ جدوں میرے کول وسعت آئے گی اس اپنے میرے ویر نے جن نے مینوں پیسے دیتے نے ان نے میرے نال نیکی کیتی ہے میں وعدے دے مطابق انشاءاللہ دے پیسے واپس کر دینے نے تے میرے نبی فرماندے نے تجاوز اللہ عنہ عرضی حساب سانکھ بدئی نے بما شاء او بندہ دنیا تو مر گیا انہوں موت آ گئی او دے اتے قرضہ بڑھائے تے انہوں موت آ گئی ہے کیونکہ موت نہیں ویندی اس بندے تے بڑا بہت بڑا قرضے دا پارے تے رب کے فرشتہ ٹھہر جا یہ دا قرضہ اتر لوے تے پھر انہوں دنیا تو دی روح نو قبض کرنا ہے او موت نہیں ویندی ایس بندے دی بڑی ضرورت ہے موت نہیں ویندی اے بندہ مقروض تے دنیا تے حساب و کتاب دے معاملات نے اور جدوں موت آ جاندی ہے تے گھر اجڑ جاندے نے موت آ جاندی ہے تے گھر ویلے ہو جاندے نے موت آ جاندی ہے تے بھراواں دیاں باواں ٹوٹ جاندیاں نے اوے موت آ جاندی ہے تے بھرا دے غم دے اندر ہوندے نے موت آ جاندی ہے تے بھیڑاں دے غم دے اندر روندیاں نے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے اوے پاویں زندگی 900 سال ہووے ایک روز جدائی ہے بے بندے دی زندگی واگ ڈوراں پیچا موت دا لگیا تے ٹوٹ جانی روندیاں رہنا اے سجنا مترانے پر شکل نمانی لک جانی لکھ پاویں اناج دے ٹیر ہووڑ او لکھا پتی تو ہوویں کروڑا پتی ہوویں او تیرے بینک بھرے پہ ہون لکھ پاویں اناج دے ٹیر ہووڑ لکھ پاویں اناج دے ٹیر ہووڑ پر چوگ حصے دی پنچیاں چگ جانی تے جدوں موت دی پینی ہے شام ویرا آس واپس مڑن دی مک جانی آپ فرماتے نے مقروض بندہ فوت ہو گیا ہے دی نیت میں واپس کرنے نے تے میرے رب نے او دے نال کنا
انصاف کیتا ادھر میرے وال توجہ کرو سونا نہیں ادھر میرے ال بندہ مقروض فوت ہو گیا ہے تے میرے پیغمبر فرماتے نے انما الاعمال بالنیات پھر گل پھر بھی عمل تے مکے گی نیت تے ختم ہوئے گی تے اللہ تعالیٰ اس بندے تو دار گزر کر دوے گا نیت اگر خالص ہے ایک میں کو قصہ کہانی نہیں سنا رہا اگر حدیث نہ ہوئے تے میں مجرم میں اللہ دی قسم اٹھا کے کہنا ممبر تے کھڑا ہو کے میں سونے دی سچی تے صحیح حدیث پیش کیتی ہے اور حدیث موجمل کبیر دی میرے پیغمبر فرماتے نے مقروض بندہ ہاں نیت ہو دیئے میں واپس کرنے نے مر جائے تے اللہ پاک قیامت والے دنوں دا قرضہ معاف بھی کرے گا تے اللہ پاک او جدے پیسے واپس کرنے نے رب انہوں راضی بھی کر دوے گا او اللہ دے اختیار ہے جدے پیسے انہیں واپس کرنے رب انہوں کنج راضی کرے کس طرح کرے اللہ دا معاملہ ہے میرے پیغمبر فرماتے نے جن دے کڑوں نے پیسے لینے اللہ انہوں راضی بھی کرے گا وہ تو پچھے دیاں بدخوئیاں نہیں کرے گا اللہ دا منہ بند بھی رکھے گا اللہ اپنے بندے دی عزت بھی بہار رکھے گا اے نہیں کہ مقروض بندہ فوت ہو گیا ہے مقروض دی نیت سی میں ماں اللہ دے واسطے اس بندے نو اپنے ویر نو واپس کرنے نے واپس نہیں کیتے مر گیا ہے فوت ہو گیا ہے او دے ویران نے پراواں نے پیڑاں نے ادا نہیں کیتے او دے گلے شکوے او دے جناب جنہیں قرض لینا انہیں شروع کرتے نا اللہ پاک فرما نے میں ذمہ لینا وا میں اس بندے دا قرضہ بھی ایک گناہ بھی معاف کراں گا جدے کڑ پیسے لینے اللہ انہوں راضی بھی کر دوے گا سبحان اللہ آؤ کہ توجہ فرمائیے اگر امام بخاری نے صحیح البخاری اندر اس واقعے نو جگہ نہ دیتی ہوندی میرے محمد دی زبان نے یہ واقعہ بیان نہ کیتا ہوندا میں کدی بیان نہ کردا روایت صحیح البخاری اندر حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے میرے پیغمبر فرمان دے نے ایک بندہ بنی اسرائیل دائے بنی اسرائیلی بندہ ایک بندے دے کڑوں نے 1000 درم قرض چک لے آئے 1000 درم جان دیو آج دے مطابق 1000 درم 2 کروڑ دے قریب پیسے بڑھتے نے تے میرے پیغمبر فرمان دے نے جدے کڑوں نے پیسے لینے جدے کڑوں پیسے لین دی نیت رکھ دے تے او کہندہ اے اللہ دے بندے میں تینوں پیسے تے دے دواں لیکن کوئی گواہ تے پیش کرنا گواہ تے لے کے آ میں تینوں پیسے تے ضرور دواں گا تے کو بول کے کہندا کفا باللہ شہیدہ کفا باللہ شہیدہ اوے اللہ دے بندے میرے ویر اس علاقے دے اندر مینوں کوئی بھی جاندا نہیں اللہ تو علاوہ میرے کول گواہی بھی کوئی نہیں اللہ تو علاوہ میرے کول گواہ بھی کوئی نہیں جدے کول قرضہ لے رہا وہ مسلمان ہے وہ بھی اللہ والا ہے تے بھی اللہ والا ہے انہیں کیا اچھا اللہ نالوں بڑا گواہ کیڑا ہو سکتا ہے چل ٹھیک ہے کوئی گل نہیں میں تینوں 1000 درم دے دینا وا یہ کہندا اچھا پھر کوئی ضامن ہی پیش کر دے کوئی ضامن ہی پیش کر دے یہ کو بول کے کہندا کفا باللہ کفیلا کفا باللہ کفیلا اور میرا اللہ تو علاوہ کفیل بھی کوئی نہیں چنانچہ انہیں 1000 درم اللہ دی ضمانت دے اتے انہوں دے دیتے نے ایک قرضہ لین والا کشتی اندر سوار ہوندا ہے کشتی اندر سوار ہو کے سمندر دیاں لہراں تو اپنے علاقے دے اندر آ جاندا ہے جدوں قرضہ دین دی باری آئی جدوں قرضے دین دا وعدہ تے دن آیا اے جناب پیسے لے کے تے جناب اوتے سمندر تے پہنچ گیا ہے سمندر تے ہن سمندر دے کنارے تے کھڑا ہے کشتی آوے تے میں جا کے اپنے ویر نو پیسے دے دواں اج دا وعدہ تے وعدہ خلافی نہ ہو جائے اے صبح تو لے کے شام تک او سمندر دے کنارے تے کھڑا رہا ہے کوئی بیڑا ہی کوئی نہیں آیا کوئی کشتی کوئی نہیں آئی انہیں بڑا پریشان ہویا یا اللہ کی بن گیا ضمانتاں بھی تیریاں دتیاں نے اللہ سونے ضمانتی بھی تینوں بنایا ہے اج تین پیسے واپس موڑن دا آیا تے بیڑا ہی نہیں آندا پیا کوئی کشتی نہیں آ رہی جن دے اندر بیٹھ کے تے میں دوسرے علاقے چلا جا انہیں جاندیاں بڑا پریشان ہویا ہن کی کرنا چاہیے انہیں جاندیاں ایک لکڑی پکڑی ترک انہیں لکڑی پکڑی ہے ایک ترغیب لائی ہے ایک اللہ دے ولوں جناب اللہ دے آشرے تے انہیں ایک ترغیب سوچی ہے انہیں لکڑ دے اندر سراغ کیتا ہے اپنی جناب درمان دی تھیلی ان دے اندر لکڑی دے اندر رکھ دیتی ہے نال ایک رکا لکھ دیتا ہے او میرے اپراوا میں صبح تو لے کے شام تک اس
سمندر دے کنارے تے کھڑا ہاں، ہائے میں یار بڑا پریشان ہاں، تیرے تک پیسے دین واسطے شام ہو گئی ہے، کوئی کشتی تے بیڑا ہی کو نہیں آندا پیا، اگر تیرے تک رقم پہنچ جائے تے اللہ دی سپرد ہے، اگر نہ پہنچے تے میں اگلے دن نویں رقم لے کے تیرے کو آ جاؤں گا۔ ادھر جناب اے دوسرے کنارے تے جندے کول قرضہ لیا او کھڑا ویکھدا پیا کوئی کشتی آئے جن دے اندر سوار ہوئے تے مینوں قرضہ واپس کر دے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے او جدوں گھرے جان لگا او شام تک ادھر پیسے لین دے اندر انتظار اندر کھڑا ہے، ادھر پیسے واپس کرنے واسطے جناب ادھر شام ہو گئی ہے تے اے دوسرے کنارے تے کھڑا ہے تے کشتی آئی کوئی نہیں، ادھر جناب شاماں پہ گئیاں، انہیں سوچیا میرے ویر نو کو مسئلہ بن گیا ہوئے گا، اس وجہ تو نہیں آیا، ہو سکتا ہے بیمار ہو گیا ہوئے گا، ہو سکتا ہے اوتے تے کوئی پریشانی بن گئی ہے، کوئی گل نہیں پھر آ جائے گا۔ وہ جان لگتا ہے تے ویکھدا ہے او ہوئی جناب لکڑی تردی آ رہی ہے جن دے اندر انہیں پیسے سراغ کر کے ڈالے نے، او ہوئی لکڑی آ رہی ہے۔ انہیں سوچیا کرے جانا ہے تے چلو اب بالن دے کام آ جائے گی، ایندھن دے اے لکڑ نو ہی لے چلنے ویکھدا پیا تردی آ رہی ہے پانی تے سمندراں دیاں لہراں تے جدوں قریب آئی ہے انہیں لکڑ نو پکڑیا تے پکڑ کے کرے لے گیا۔ ذہن اندر خیال ہے کوئی گل نہیں، لگتا ہے میرے ویر دے نال کوئی مسئلہ بن گیا، اس وجہ تو نہیں آ جے کوئی ساڈے ورگا ہوندا تے کہندا بڑا چوڑ ہے، اے بڑی کھاچے، انہیں وعدے دی خلاف ورزی کیتی ہے، اسی کسے دے متعلق اس نے زن رکھ ہی نہیں سکتے، اور زن بھی رکھنا تے بڑی گل ہے۔ چگلی غیبت میں 2 جمعے پہلا جمعہ پڑھایا سی، غیبت کی ہوندی ہے؟ صحابہ نے کیا اللہ دے نبی جی جس بندے چ گناہ موجود ہوئے تے نبی پاک نے فرمایا سی غیبت او کہندے نے اللہ دے نبی موجود ہوئے او دا تے ذکر کر لینا چاہیے تے نبی پاک فرماندے نے سونےو غیبت کہندے کنوں نے، غیبت پھر کہندے کنوں نے؟ ہن نے اے بد زنی نہیں کیتی، انہیں جدو لکڑ اپنے جناب کر دے ویڑے اندر رکھیے کلاڑا انہیں زور دی مارے ہیں جو چھن چھن کر کے درم جڑے نے وہ ویڑے ویج کھلر گیا نے نال ایک رکا نکلے آئے پڑھ تے حیران ہو جاندہ ہے، لکھے آئے او میرے آویرہ جے تیرے تک رقم صحیح سلامت پہنچ جاتے اللہ دی امان ہے، اگر نہ پہنچی میں کو جگاڑ لائائی اس لکڑ دے اندر پیسے رکھ کے تیرے تک پہنچان دی کوشش کیتی ہے، میں صبح تو شام تک دا کھڑا تے بیڑا ہی کوئی نہیں آیا، کشتی کوئی نہیں آئی، انہیں اللہ پاک دے ول دیکھیا کہندا یا اللہ عجب قدرت تیری، لکڑی دے ذریعے انہیں میرے تک پیسے پہنچان دی کوشش کیتی جڑی اللہ نے اللہ سونے تو کامیاب کر دیتی ہے۔ حدیث ہمدی ہے میرے پیغمبر فرماندے نے چند دن گزرے وہ بندہ نویں رقم لے کے تے اس بندے تک پہنچ گیا ہے، نالے اکھاں وچوں ہنجو بہاندا ہے، شرمندہ ہو کے سر نیواں کر کے کہندا ہے ویرا مینوں اللہ واسطے معاف کر دمی، میں تیرے وعدے دے مطابق تیرے پیسے لٹا نہیں سکیا، صبح تو شام تک میں کھڑا سا تے کوئی بیڑا تے کشتی کوئی نہیں آئی، تے اے کہندا اللہ دیا بندیا تو زامن کنوں دیتا سی، اے روئی جا رہے ہیں تے اگوں ہسی جا رہے ہیں مسکرائی جا رہے ہیں، اے کہندا اے سونیا مینوں اے تے دسنا جدوں میرے کول تو رقم لئی سی تے تو کی کیا سی کفا باللہ شہیدہ، میرا گواہ بھی اللہ ہے میرا زامن بھی اللہ ہے، تے جس رب نو تو زمانتی مینوں دیتا سی اس رب نے تیری وعدہ خلافی ہونی نہیں دیتی، اس رب تعالیٰ دی ذات نے تیرے پیسے وعدے دے مطابق میرے تک صحیح سلامت پہنچا دیتے سن۔ سونیا توکل رب تے کرو نہ تے اللہ پاک مدداں بھی کردائی، آؤ اگے میں پیغمبر دا فرمان سناواں تے جڑا وے بد نیت کردہ لین والے دیاں نیکیاں تباہ ہوندیاں نے، روایت جامعہ صغیر صحیح ترغیب اندر میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ اس حالت اندر مریا جدی نیت دی کوئی نہیں پیسے واپس کرن دی، میرے پیغمبر فرماندے نے اے او لوگ نے جنہ دیاں قیامت والے دن نیکیاں لے لیاں جان دیاں، جنہ دیاں نیکیاں انہاں کو کھو لیاں جان گیاں واپس، جدی نیت ہی کوئی نہیں پیسے واپس کرن دی او مر گیا،
ادھر جڑا بندہ نیت نال فوت ہویا کہ میں پیسے واپس کرنے نے او دا بھی اجر سن لیا جڑا بد نیت مر گیا گل اوتھے ہی انما الاعمال عمل دا دار و مدار کی دیتے دے میرے پیغمبر فرماتے نے ایسا بندہ مر گیا جی دی نیت ہی کوئی نہیں واپس کرن دی تے اللہ پاک قیامت والے دنوں دیاں نیکیاں کھو لوے گا تے اللہ پاک انہوں انی بڑی سزا دے گا کہ جنت سامنے ہوئے گی اللہ جنت وچ داخل ہی نہیں کرے گا جنت سامنے میں لیکن اللہ مکروز بندے نو بعد نیت مکروز نو داخل نہیں کرے گا جدی نیت ہی کوئی نہیں تے میرے پیغمبر نے دعا دسی ہے میرے صحابہ دعا پڑھیا کرو کیڑی دعا توجہ اے ساری دعا سی یاد تھوڑی جی میرے سنیو مکروز بندے واسطے میرے پیغمبر نے دعا دسی ہے یہ دعا جامع ترمذی اندر بھی آندی ہے تے مسند احمد دے اندر بھی آندی ہے مستدرک حاکم دے اندر بھی اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک اللہ سنیا اپنی حرام کردہ چیزاں تو اپنی حلال حلال کردہ چیزاں نال اللہ سنیا میں مدد منگنا میرے واسطے کافی ہو جا اللہ اپنے علاوہ ہر بندے تو میں بے نیاز کر دے اللہ اپنے تو علاوہ میں کسے دا محتاج نہ کر اللہ اپنے تو علاوہ میں کسے دے سامنے چکائی نہ اللہ اپنے تو علاوہ میں کسے دے کے سر نو جھکانا نہ پے اللہ میں بے نیاز کر دے بندیاں تو بے نیاز کر دے اللہ کسے دا محتاج نہ کری اللہ کسے دے کڑوں پیسے منگن دی بھی توفیق نہ دویں اللہ کسے کڑوں چوڑی پھیلا کے او دے کڑوں منگن دی توفیق بھی نہ دیں میرے محبوب پیغمبر فرماتے نے اگر پہاڑ جنہ بھی قرضہ ہوئے گا ایس دعا دی برکت دے نال اللہ اتار دے گا اے دعا یاد کرو میرے ساتھیو ہر گھر دی ضرورت ہے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم یہ حدیث میں آگے بھی سنائیے چلو قرض دا موضوع سی تے آج آئیے تے سن لو ایک یہودی کو میرے پیغمبر نے قرضہ لے آئے پتہ لگا کسے غیر مسلم کو بھی قرضہ لے لینا چاہیے حالات دے مطابق میرے نبی نے غیر مسلمان کو بھی قرضہ لے آئے اور نبی پاک کو ثابت ہے میرے پیغمبر نے پیسے لے لے او وقت تو پہلا منگن لگ پیا بعد حدیثاں در آندا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کھجوراں لے لیاں مدینہ منورہ دے بازار وچ نے کھجوراں لائیاں تے میرے پیغمبر نو کہندا ادھر آؤ جی اے محمد جی کھجوراں میں تانوں دینیاں نے کسے ہور نو دینیاں ہی کوئی نہیں صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا یار میرے کول تے پیسے ہی کوئی نہیں کہندا جی میں تانوں قرض دینا تسی لے جو پھر دے دیا جی میرے محبوب پیغمبر نے دے کل کھجوراں پکڑ لئیاں مگر ہے مسلمان نہیں ہے کیڑا ہے کون ہے یہودی ہے میرے پیغمبر نے کھجوراں پکڑ کے کرے آ گئے تے او چاند دن نہیں گزرے کہ نبی پاک نو تنگ کرن لگ گیا میرے پیغمبر نو پر آندیاں جاندیاں میرے پیغمبر نو پریشان کرن لگ گیا لو جی میں کھجوراں دے پیسے دیو میرے نبی فرما دے نو اللہ دے بندے ہلے تیرا وعدہ نہیں آیا فلاں دن وعدہ ہے اور فلاں دن بھی آنے والا قریب قریب ہے میں اس دن تینوں ادا کراں گا یہ بدتمیزی تے اتر آیا بدتمیزی تے کہندا محمد جی میں کوئی پتہ نہیں میرے پیسے واپس کر کھجوراں دے میرے پیغمبر فرماندے نے اللہ دے بندے کنا وعدہ خلاف ہے وعدہ خلافی کیتی ہو میرے پیغمبر نو کہندا میں نہیں جاندا بس میں پیسے واپس کر صلی اللہ علیہ وسلم تے اون دے کول نا ایک دوپٹہ سی دوپٹہ یا کپڑا کہہ لو یا چادر کہہ لو انہیں چادر میرے پیغمبر دی گردن اندر پائیے تے ناڑی کھچنا شروع کر دیندہ ہے انہاں کو کھچ دا میرے نبی دی گردن مبارک تے جڑیاں لیکاں پہ گئیاں گردن مبارک تے کھچن دی وجہ تو نشان پہ گئے تے دوروں سیدنا عمر فاروق دی نظر پہ جاندی ہے رضی اللہ تعالیٰ نو او کون عمر جنوں وے کے شیطان بھی نس جاندہ ہے میرے پیغمبر دے
دے یار دی نظر پئی ہے تلوار میان وچوں باہر کڈ لئیے میرے عمر نے تے یا نال کہندے نے یا عدو اللہ اوے اللہ دے دشمنا او ساڈے سامنے ساڈے نبی نو تکلیف دے میں عمر دیاں اکھاں وچوں پانی آ گیا غصے دے نال میرے پیغمبر دی تکلیف ویکھ کے اوے تینوں کیوں نہیں پانی آندا اج امریکہ تے جناب ہندوستان تے انڈیا دا کوئی کتا تے کتی اٹھ کے میرے پیغمبر دی توہین کرے پوری مسلمان امت پوری دنیا نو فرق نہ پوے انہاں کافران نے میرے محبوب پیغمبر دی اور ماں عائشہ صدیقہ دی توہین کیتی ہے اے مسلمانوں اسی کتھے مر گئے ہیں ہسی او لوگ ہیں جنہاں نو اپنے نبی دی عزت دا خیال ہی کوئی نہیں تے نبی پاک فرماتے ہیں جس قوم نو اپنے نبی دی عزت دا خیال نہ ہوئے قوماں تباہ ہو جاندیاں نے انشاءاللہ انہاں دا بیڑا غرق ہوئے گا اور انشاءاللہ ان قریب ہویا جس لانتی تے لائن نے ماں جی عائشہ صدیقہ دی توہین کیتی گئے میرے محبوب پیغمبر دی توہین کیتی گئے انشاءاللہ انہاں دی ضلالت انڈیا ہندوان دی انشاءاللہ پوری دنیا دیکھے گی اور وقت قریب ہے جدو ہندوستان تے پرچم لہرائے گا تے میرے محمد والا لہرائے گا انشاءاللہ لا الہ الا اللہ دا لہرائے گا جڑے کلمہ پڑھتے نے انہوں نے پھاڑ کے بند کر دیو ساڑھے حکمرانہ تے بھی آفری نے جڑے سپورٹ کر دینے تے یہودیاں نو کر دینے تے عیسائیاں نو کر دینے جڑا اپنا ہوئے میرے محمد رسول اللہ دا جڑا دین دا پیرے دارے انہوں پھاڑ کے جلے دیو لیکن یاد رکھو اسلام کی فطرت میں قدرت نے لچک دے رکھی ہے اتنا ہی اوپرے گا جتنا کہ یہ دبا دیں گے اسلام دی فطرت انشاءاللہ اسی پاویں رہیے تے پاویں نہ رہیے او وقت ساڑی زندگی اندر آوے یا ساڑے مرم تو بعد آوے انشاءاللہ اسلام دا پرچم بلند ہوئے گا بلند ہوئے گا انشاءاللہ حافظ سعید صاحب ساڑے بزرگ نے ساجد میر صاحب ساڑے بزرگ نے علامہ ابتسام صاحب ساڑے بزرگ نے اسی اپنے بزرگاں دی قیادت باہر نہیں نکلے اسی بے مہارے نہیں سانو کہتے نا غیر مقلد واپی سنی بریلوی جھگڑا نہیں اسی کلمہ نبی پاک دا پڑھے ہیں علماء دا احترام کرنے ہیں عزت کرنے ہیں میرے محبوب پیغمبر دے دین تے ممبر دے وارث نے انشاءاللہ علماء دی قیادت اندر انشاءاللہ جب تک جسم وچ جان میں منہ وچ زبائیں انشاءاللہ اسی حق و صداقت دی للکار بن کے پھلا دی مہکار بن کے حیدر دی تلوار بن کے کریا بستی انشاءاللہ جب تک آخری صحابے انشاءاللہ اسی محمد دے دین دی تبلیغ بھی کریں گے انہاں کافرانہ لڑاں گے بھی انشاءاللہ اللہ دے دین دا مجاہد اللہ دے دین دا خادم جڑا رب دے دین دا مجاہد ہوندہ مر کے بھی زندہ ہے تے جڑا قبران دا مجاور ہے زندہ بھی مرے ہے جڑا اللہ کو ڈردہ ہے وہ کسے کو ڈردہ ہی کوئی نہیں انشاءاللہ دیکھو گے تسی انقلاب آئے گا ان قریب انقلاب آئے گا انڈیا ہندوستان اندر اس ترتی روبے زمین تے میرے پیغمبر دی بے دبی اور ظالموں کدی تسی امریکہ وچ بکواس کر دے ہو کدی انڈیا وچ بکواس کر دے ہو کدی فرانس وچ پھونک دے ہو اوے تانوں پتہ ہی کوئی نہیں اور ظالموں تانوں پتہ ہی کوئی نہیں میرے محمد دی شان قدر تے منزلت دا ایک وقت انشاءاللہ ان قریب آن والا ہے پوری دنیا تے لا الہ الا اللہ محمد رسول اللہ لہران والا ہے انشاءاللہ میرے پیغمبر نو بے کے عمر نو غیرت آئی ہے اور جوانوں تو انہوں بھی کدی غیرت آئی ہے غیرت نبی پاک دی بے ادبی کدی تسی بھی جاگے ہو فیس بک تے جناب فلانی کڑی پھج کے آگئی تے نکاح ہو گیا یہ نکاح ہے یہ تے زنا ہے بدکاری ہے جڑا بی بی جڑی بی بی بندہ جڑا کڑی منڈا اپنی امی ابے پہنا پرا تو بغیر پھج کے نکاح کردہ بولی نکاح ہے ہی کوئی نہیں لا نکاح الا بولی ولی تو بغیر نکاح ہندہ ہی نہیں اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خاطر کنہ کو لڑے ہاں اور کنہ کو ساڑیاں قربانیاں نے نبی اسی تے اٹھ کے مسیطے نہیں آ سکتے ساڑھا ایمان تے انہا پکا نا ساڑھا منجی تو اٹھا کے مسیطے نماز نہیں پڑھوا سکتا یہ ساڑھا ایمان ہے
تے اسی لینی جنت ہے، جنت الفردوس لینی ہے، جنت الفردوس ایویں نہیں لپنی۔ تے میرے میں گل مکدی مقامہ میرے سونےو، حضرت عمر کہندے رب دے دشمنا ساڈے سامنے ساڈے نبی نو پریشان کیتا ہی، او یہودی کمبن لگ گیا، حدیثاں دی کمبن لگ گیا تے انج نبی پاک حضرت عمر دے سامنے ہاتھ بن کھلوتا کہندا یا عمر ذرا ٹھہر جا، اپنے آپ نو سنبھال۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ دے بارے یہودی کہندا میں جاننا وا، میں سن رکھیا سی عرب دے اندر عمر ایک بڑا بہادر بندہ ہے، او دے اندر غصہ بڑا ہے تے بڑا بہادر انسان ہے۔ اے کہندا جد عمر نے تلوار میان وچوں کڈ لئی ہے تے میرا رنگ اڑ گیا ہے، میں کہیا ہن تو نہیں بچدا، تو بھاویں جو مرضی کر رہا سا، تو عمر دی تلوار کول نہیں بچ سکدا۔ تے میرے پیغمبر نے عمر دی تلوار دے اگے اپنا ہاتھ کر لیا ہے۔ آپ فرماندے نے عمر سونے اینو کچھ نہ آکھیں، اینو کچھ نہ آکھیں، میں دے پیسے قرضے دے طور تے کھجوراں لئیاں تے میں دے پیسے دینے سن تے میرے نال جھگڑا کر رہا ہے۔ تے حضرت عمر نو یہودیاں جو پکڑ کے کندھے تو دور لے گیا ہے، کہندا عمر یار ٹھہر تے جا، ٹھنڈا تے ہو، گل تے سن، میں اے سارا کچھ نبی پاک نال پتہ کیوں کیتا ہی؟ میں یہودی عالم ہاں، میں تورات نو بھی جاننا وا، انجیل نو بھی جاننا وا، میں انجیل تے تورات اندر پڑھیا ہے جڑا آخر الزمان نبی آئے گا او دے رخسار انج دے ہون گے، جڑا آخر الزمان نبی آئے گا او دے ہاتھ مبارک انج دے ہون گے، جڑا آخر الزمان نبی آئے گا او دا چہرہ انج دا ہوئے گا، جڑا آخر الزمان نبی آئے گا او دے کندھے تے مورے نبوت ہوئے گی، جڑا آخر الزمان نبی آئے گا ہجرت کر کے باغاں والے شہر یعنی مدینہ منورہ آئے گا، او جڑا آخر الزمان نبی آئے گا، او آخر الزمان نبی دی ایک صفت بھی میں پڑھی ہے، جڑا آخری نبی باغاں دے شہر وچ مدینے وچ آئے گا، او غصہ نہیں کردہ ہوئے گا، او معاف کرنے والا ہوئے گا۔ او عمر پیاریا میں اللہ دے نبی نو کھجوراں تے ازمائش دے طور تے دتیاں جان، واپس بھی ازمائش دے طور تے ازماندا پیا سا کہ اللہ دے نبی نو غصہ آمدا کہ نہیں آمدا۔ عمر پیاریا عجیب حوصلہ دیکھیا میں اللہ دے رسول دا، میں دے نبی پاک نو انی تکلیف دیتی ہے، انی تکلیف دیتی ہے، حتیٰ کہ میں چادر گڑمے چپا کے کھچن بھی لگ پیاواں تے اللہ دے رسول نے اف تک نہیں کیتی۔ میں اللہ دے نبی دا عظیم بلند پہاڑاں نالوں بڑا حوصلہ ویکھیا ہے، میں اللہ دے نبی دے وچ کوئی گل نہیں ویکھنا چاہندا سا، میں کھجوراں دے کی پیسے لینے نے۔ اج تو بعد یہودی بھی واپس آ کے کہندا سونیا میں کوئی گل نہیں ویکھنا چاہندا سا، اج تو بعد یہودی بھی تہاڈا ہے تے کھجوراں دے پیسے بھی تہاڈے نے۔ اشہد اللہ الہ الا اللہ، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مصیبت میں جو غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا۔ واہ یزدانی اللہ تیری قبر منور فرمائے، اونا عربی اندر میرے نبی دی ناد پڑھئے، یتیم حسین جمیل کریم طبیب علیکم رؤوف الرحیم، یتیم حسین جمیل کریم طبیب علیکم رؤوف الرحیم، مزمل مدثر معلا مقام، ایسے نبی پہ ہو لاکھوں سلام۔ دعا کرو اللہ سانو اس قرضے جیسی ازمائش تو محفوظ فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون، والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔